ہن ویکھنا ذرا ہن پہلا بندہ لاہور تو مثال لے لو سمجھن واسطے ایتھوں بندہ اٹھ کے پہلا میدان معاشر وچ قبر چوں نکلیا ہن کنج بندہ میدان معاشر اندر پہلا بندہ کنج پہنچے گا تے اودیاں حالتاں کی ہون گیاں اللہ پاک دے قرآن نے اودیاں حالتاں تے تکلیفاں تے کیفیتاں بیان کیتیاں نے فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامت اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا اللہ پاک فرماندے نے ایک قیامت والے دن بندہ نکلے گا تے کس انداز دے نال نکلے گا اللہ فرماندے نے میں اس بندے نو اکھاں تو انیا کر دواں گا اس بندے نو جناب اس طریقے دے نال اٹھاواں گا اکھاں تو اندھا ہوئے گا پھر رو کے کہے گا سونیا ربا میریاں اکھاں کدھر چلیاں گئیاں پھر اللہ پاک نے سورج دی روشنی ختم کیتی ہوئے گی سورج تے ویسے ہی ختم ہو گیا ہوئے گا ستارے بھی ویسے ہی ختم ہو گئے ہون گے پھر جناب میرے سونیوں زمین دا نظام بھی درم برم ہویا ہوئے گا ہن سونیوں آپ ہی خیال کرو نا جدو انج دا معاملہ تے انج دیاں کفیتاں بڑیاں ہون گیاں تے بندہ اکھاں تو انیا بھی ہوئے گا دسو میرے سونیوں بندے دیاں حالتاں کنج دیاں ہون گیاں تے ایک کہے گا ربا سونیا میں تے بڑا دیکھن والا روشنی والا سا تے میری آنکھ کدھر چلیاں گئیاں رب کہے کالا رب کہندا کالا رب لما حشرتنی اعمی اللہ پاک نو کہندا سونیا ربا سونیا مالکا میریاں اکھاں کدھر چلیاں گئیاں اللہ فرمان گے او ظالما تو دنیا دے اندر میری نصیحت نو نہ پکڑیا تو میرے ذکر تو منہ پھیر دیتا اج قیامت دا دن تے میں تیرے تو منہ پھیر دیتا تو دنیا اندر نمازاں تو منہ پھیر دیتا تے اج میں تیرے تو منہ پھیر دیتا تو دنیا اندر میرے ذکر تو منہ پھیر دیتا تے اج میں تیرے تو منہ پھیر دیتا دنیا دے اندر تو میرے نبی دیاں گلاں تو منہ پھیریا تے اج میں رب نے تیرے والوں منہ پھیر دیتا ہی تو دنیا دے اندر میرے پیغمبر دیاں باتاں نو نہ منیا اج میں تیری کوئی بات نہیں مننا گا اے پہلا بندہ ہے جڑا قیامت والے دن اس طریقے تے سنداز نال اٹھے گا دعا کرو اللہ پاک سانو سارے انو اس معاملے تو اس جناب سختیاں تو محفوظ فرمائے او سونے 1400 سال گزر جان تو بعد اج دا جوان کہندا ہے میرے دل نو کرال گانیاں نال ملدا ہے تے فلماں نال ملدا ہے میں سننا وا جناب قوالیاں تے دوڑے تے مینوں سکون ملدا ہے حالانکہ دلاں دیاں پریشانیاں دا علاج اللہ پاک دے پیغمبر نے نماز کیا ہے اور میرے نبی جدو پریشان ہوندے تے فرماندے یا بلالو یا بلالو یا بلالو آرحنا بالصلاۃ او بلال اذان کہہ نماز پڑھیے کیونکہ دلاں دا سکون اللہ دے ذکر دے اندر ہے اللہ فرماندے نے تو میرے ذکر تو منہ پھیریا تے آج میں تیرے تو منہ پھیر دیتا ہے ای وقت کنت بصیرا تیرا دنیا دے اندر حال جڑا انجام اج تو اپنا ویکھدا پیا اے ذکر اللہ دا بڑا نرالا او ٹوٹے دلاں نو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اللہ بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماندے نے میں اپنے مومنہ دا سکون اللہ پاک نے کیا میں اپنے ذکر دے اندر رکھیا اللہ کرے سانو بھی ذکر دے نال سکون آنا شروع ہو جائے ذکر دے ذریعے ذکر ملک شام دے اندر بندہ پہنچیا تے سورہ بنی اسرائیل اللہ فرماندے نے وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا
جہنم کلما خبت زدناہم سعیرا۔ اللہ فرماندے نے ایک بندہ قبر چوں نکلے گا، غور کر دے جانا میرے سونےو۔ اللہ کہندے نے مینوں اکھاں تو انیاں کر دواں گا، کنا تو بہرا کر دواں گا، زبان تو گونگا کر دواں گا۔ اے دے اللہ فرماندے نے دے پیراں نوں میں آسماناں وال کر دواں گا، اے دے جناب سر نوں زمین وال کر دواں گا۔ صحابہ اندر کہرام مچ گیا، سونیا محبوبہ کیڈیاں گندیاں حالتاں نے اس بندے دیاں، اے کیوں کرو وے گنج قیامت والے دن بندہ تے پیراں تے چلدا تے قیامت والے دن کیا بندہ اپنے ہتھاں دے بل چلے گا؟ فرمایا ہاں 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 میرے صحابہ، اللہ فرمائے گا میں تینوں پیر دیتے سن نمازاں پڑھن واسطے مسجد اندر جا، تو انہاں پیراں دے نال چل کے زناکاریاں دے اڈیاں تے جاندا رہیا ہے۔ او میں تینوں پیر دیتے سن مسجد دے اندر جان واسطے، تو انہاں پیراں دے نال فلماں ویکھن واسطے جاندا رہیا۔ او ظالمہ میں تینوں پیر دیتے سن اللہ رسول دی گل سن واسطے چل کے جان واسطے، تو انہاں پیراں دے نال سیل میں گاواں وچ جاندا رہیا ہے۔ او ظالمہ جے پیراں دے بل چلن والے اج چل نہ، اج تینوں ہتھاں دے بل تینوں رب چلا کے دکھائے گا۔ جڑا رب پیراں دے بل چلان تے قادر ہے، قیامت والے دن اللہ اس ظالم نو ہتھاں دے بل چلان ہتھاں دے بل چلائے گا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے کوئی بھی بندہ گناہ کرن تو پہلا کم از کم ویکھ لوے میرا رب مینوں ویکھدا پیا ہے۔ کوئی بندہ کمی غلطی کرن تو پہلا اپنے رب دا جناب رب دا تصور ذہن دے اندر رکھے۔ بندہ گناہ کردا تے کہندا کدھر میرا باپ نہ ویکھ لوے، بندہ زیادتی کردا تے کہندا کدھر میری امی نو پتہ نہ لگ جائے۔ او سونیا تو تے کدی سوچیا ہی نہیں، اس رب نو پتہ لگ گیا ہے، تینوں پتہ ہی نہیں، تو تے جناب اندھیرے اندر ٹر وی جاویں تے رب کو چھپ نہیں سکدا۔ اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد زناکار تجھے خدا دیکھ رہا ہے، اور جلوت میں تو کچھ پاس رہا خلق خدا کا، خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے۔ اور دنیا تیرے کرتوت کو دیکھے نہ دیکھے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے۔ اور میرے سونےو ایسیاں نظراں بنا کل انہاں نظراں نال اپنے سونے محبوب دا دیدار کر سکیں، اپنیاں ایسیاں نظراں بنانا کل اے اپنیاں ایسیاں نظراں دے نال اپنے تو سونے خدا دا دیدار کر سکیں۔ ایسیاں نظراں بنا اسی نظر دے نال ابو بکر صدیق دا چہرہ ویکھ سکے قیامت نو۔ میرے سونیا میرے پروردگار فرماندے نے جد تواڈیاں اکھاں بند ہون گیاں زبان بھی بند ہوئے گی، ہن ذکر بھی نہیں کر سکدا، ماں باپ نو گالیاں دین والا جو رب نے زبان تے تالا لا دیتا ہے۔ میرے سونےو او سونیا دنیا دے اندر اللہ دنیا اندر کہندا ہے میں بڑا امیر واں تے میں جناب بڑا دولت مند واں۔ او سونیا میں پوچھنا چاہنا واں تیرے تو پہلا خوبصورت تیرے تو پہلا یوسف کے نام نی دنیا چھوڑ کے چلا گیا آئی، تو کہنا جناب میرے کول دولت دے وے تے نا دے میرے کول دولت دا میرے مینوں مان اپنی دولت دا میں نہ کروڑ پتیاں۔ او سونیا تیرے تو پہلا دولت مند کروم دنیا چھوڑ کے چلا گیا ہے۔ اوے میرے سونےو اتنا پاورفل ہون دے باوجود لوگ اپنے آپ نو بچا نہ سکے، تیرے نال بڑا پاورفل فرعون نو رب نے قابو کر لیا، تے میں تے تو پھر کس بھاگ دی مڑی رب دے کیا اللہ فرماندے نے دنیا والیو ایک قیامت دا دن تے قیامت دا منظر رب نے میرے تیرے سامنے رکھیا۔